ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن
أفلح من تزكى وذكر اسم ربه فصلى۔ اے سونے والے رب کو راضی کر کے سو، اے سونے والے رب کو راضی کر کے سو، کیا خبر اٹھے نہ اٹھے صبح کو، اور کیا خبر کہ تیری صبح ہو بھی ہو نہیں، تو صبح نہ ہو زیر زمین۔ اور لندن و پیرس کے سپنے چھوڑ دے، اور لندن و پیرس کے سپنے چھوڑ دے، بس اللہ ہی سے ناتا جوڑ لے۔ اور بے وفا دنیا پہ مت کر اعتبار، تو اچانک موت کا ہوگا شکار۔ تمام قسم کی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے نے۔ درود و سلام نبی محترم پیغمبر اعظم رہبر اعظم مرشد اعظم طبیب اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے۔ حضرات محترم، بڑا برکتاں والا رحمتاں والا مہینہ ہے، تو اج میں تساں احباب دے سامنے جڑا موضوع بیان کرنا چاہنا ہاں وہ ہے نماز دی اہمیت اور بے نماز دا انجام۔ میرے محترم بھائیو، قرآن پاک دا مطالعہ کرن تو بعد، حدیث دا مطالعہ کرن تو بعد، قرآن دیاں انہاں آیتاں دا مطالعہ کرن تو بعد کہ جنہاں دا تعلق نماز دے نال ہے، اور حدیث دا مطالعہ کرن تو بعد جنہاں حدیثاں دا تعلق نماز دے نال ہے، ان سارے مضمون دے اندروں تین قسم دے لوگ، تین گروہ میرے سامنے آئے نے۔ پہلا وہ گروہ ہے کہ جیڑا نماز پڑھتا ہے اللہ پاک وہ دی پڑھی ہوئی نماز نو قبول فرماندے نے، اور دوسرے نمبر تے او گروہ ہے کہ جڑا نماز تے پڑھتا ہے لیکن او دی پڑھی ہوئی نماز اللہ پاک قبول نہیں فرماندے، اور تیسرے نمبر تے او گروہ ہے کہ جڑا نماز پڑھتا ہی کوئی نہیں، نماز نال دل لگی ہے ہی کوئی نہیں، مسجد اندر آن دی توفیق ہے ہی نہیں۔ یہ تین قسم دے لوگ میں تساں احباب دے سامنے بیان کراں گا۔ میرے محترم بھائیو، پہلا گروہ کہ جڑا نماز پڑھتا ہے اللہ پاک انہاں دی پڑھی ہوئی نماز نو قبول فرماندے نے، او گروہ اللہ پاک نو بڑا محبوب لگتا ہے، بڑا پیارا لگتا ہے۔ اللہ پاک انہاں بندیاں دے نال بڑا پیار کردے نے، بڑی محبت کردے نے۔ اللہ پاک نے انہاں بندیاں دا ایک نام رکھیا پیار دے نال، محبت دے نال۔ جس طرح بچے دا نام کچھ اور ہوندا ہے تے او دے والدین او دا پیار دے نال نام کچھ اور رکھ دے نے، جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا نو آقا علیہ الصلوۃ والسلام اما جی عائشہ نو عائش بھی کہہ کر کے پکار دے سن۔ میرے اور تساں دے پیر و مرشد اما جی عائشہ نو حمیرہ کہہ کے بھی پکار دے سن۔ اسی طرح ہی اللہ پاک اپنے انہاں نماز پڑھن والے بندیاں دے نال انہاں پیار کرتے نے، انی محبت کرتے نے۔ اللہ پاک نے انہاں بندیاں دا ایک خاص نام رکھیا ہے، وہ نام ہے مؤمنون۔ کی نام ہے؟ مؤمنون۔ اور اللہ پاک نے انہوں قرآن پاک دے اندر نازل فرمایا، تے قرآن پاک دے اندر نازل جڑی سورت دے اندر اللہ پاک نے اپنا اس انہاں مومن بندیاں دا تذکرہ فرمایا، اللہ پاک نے اس سورت دا نام بھی مؤمنون رکھ چھڑیا، سبحان اللہ۔ تو میرے محترم بھائیو،
اج میں تساں احباب دے سامنے نماز دے بارے ہی چند گزارشات کراں گا. دعا کرنا کہ اے میرے اللہ جنہیں بھی اسی مسجد اندر آئے ہوئے ہاں اللہ پاک ساڈا پڑھیا ہویا اے جمعہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے واسطے نجات دا ذریعہ بنا دے. اور میں اللہ کو دعا کرنا کہ اللہ منو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. تو آئیے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام آوے درود محبت نل پیار نل ذوق نل شوق نہ پڑھیا کرو. جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے. فرمایا قد افلح المؤمنون. اکبر. اللہ فرما رہے نے تحقیق کامیاب ہو گئے مومن, تحقیق بالا خانیاں دے مالک بن گئے مومن, تحقیق جنت دے وارث بن گئے مومن. اے میرے اللہ اینے لوگ آ کر کے بیٹھے ہوئے نے, اگر انہاں دے اندروں مومن پہچان نہ ہووے مومن ویکھنا ہووے تے کیویں پتہ لگے گا کہ اے بندہ مومن ہے. اللہ اکبر. اللہ فرماتے نے محبوب پیغمبر جی اگلی آیت دے اندر تانوں پتہ چل جائے گا کہ مومن کون ہے. اللہ اکبر. اللہ فرماتے نے تحقیق کامیاب ہو گئے مومن, تحقیق بالا خانیاں دے مالک بن گئے مومن. کیڑے مومن کامیاب ہو گئے؟ الذین هم فی صلاتہم خاشعون. اللہ اکبر. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جی او لوگ کامیاب ہو گئے نے جڑے اپنے نمازاں دے اندر خشوع خضوع پیدا کردے نے. اللہ چاہندے تے یہ بھی کہہ سکتے سن کہ او مومن کامیاب ہو گئے جڑے نمازاں پڑھدے نے, انج اللہ پاک نے نہیں کہا. اللہ فرماندے نے او مومن کامیاب ہوئے نے جڑے اپنی نمازاں دے اندر خشوع خضوع پیدا کردے نے. میرے محترم بھائیو نماز اصل ہویا ہی او کردی ہے کہ بندہ اللہ دے سامنے کھڑا ہو جائے تے اپنے گناہاں دا جڑا پار ہے او اپنے سامنے رکھ کر کے اپنے اللہ دے سامنے نماز نو شروع کرے اور رو رو کر کے اپنی نماز نو مکمل کرے اور انجی سمجھے کہ جویں ہن آخری نماز ہے. اللہ اکبر. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو فرماندے نے سنو میرے صحابہ, سنو میرے صحابہ. صحابہ کرام جمع ہو گئے نے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابہ سن لو, آپ جدوں بھی نماز پڑھ دے ہو تے اپنی آخری نماز سمجھ کے پڑھیا کرو. انج سمجھ کے پڑھیا کرو کہ زور دی نماز پڑھیے پتہ نہیں اثر دا ٹائم آنا کہ نہیں آنا, اثر دی نماز پڑھیے پتہ نہیں مغرب دا ٹائم آنا کہ نہیں آنا. میرے محترم بھائیو یہ پہلا گروہ ہے کہ جنہ دی پڑھی ہوئی نماز اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما دے نے. آئیے میں حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا واقعہ سنانا چاہنا وا. جناب عمر رضی اللہ تعالی عنہ اتنی جرت و بہادری والے, اتنے طاقتور اور اتنے روب والے. میرے آقا فرماندے نے اے عمر پیارے اللہ پاک نے تینوں اتنی عزت دنیا تے دتی ہوئی ہے. اے میرے پیارے عمر تسی جڑے راستے اندروں لگدے ہو شیطان تہاڈا راستہ ہی چھڈ دیندا ہے. اتنے طاقتور اور اتنے روب والے جناب عمر رضی اللہ تعالی عنہ حضرت عمر فجر دی نماز پڑھاندے نے پے تے فجر دی نماز پڑھاندیاں پڑھاندیاں قرآن دی تلاوت کردے نے. ایتھے پہنچ دے نا ان عذاب ربک لواقع,
ان عذاب ربک لواقع، اے عمر تیرے رب دا عذاب واقعہ ہون والا ہے، اے زمین جیڑی ہے یہ دے تے زلزلہ ہوئے گا اور آسمان دڑم کر کے زمین تے گر جائے گا اور پہاڑ جڑے نے روئی دی طرح جو اڑ رہے ہوں گے۔ اللہ اکبر اللہ، اے عمر تیرے رب دا عذاب بہت سخت ہے۔ جناب عمر رضی اللہ تعالی عنہ اتنا نماز دے اندر مگن نے، اتنی خشوع خضوع دے نال نماز پڑھتے نے پہ، اس ایت نو بار بار پڑھتے نے، اے عمر تیرے رب دا عذاب واقعہ ہون والا ہے۔ اللہ اکبر اللہ، جناب عمر جیسا بہادر بندہ انج اس ایت نو پڑھتا ہے پیا تے جناب عمر رون لگ پیندے نے، روندیاں روندیاں جناب عمر دے جسم تے کپکپی طاری ہو گئی، حتیٰ کہ جناب عمر رضی اللہ تعالی عنہ اتنا غمگین ہوئے اس ایت نو پڑھ کے، اتنی خشوع خضوع دے نال نماز پڑھدے نے پے، جناب عمر مصلے تے گر جاندے نے، غشی کھا کے غم دی وجہ تو مصلی رسول تے گر جاندے نے۔ ویکھو نا میرے محترم بھائیو، اے او لوگ نے جنہاں نمازاں دے اندر خشوع خضوع پیدا کیتا۔ اللہ اکبر اللہ، علیہ میرے اللہ جی، اگر اسی نماز اندر خشوع خضوع کران گے، اگر اسی نماز دھیان دے نال پڑھاں گے، سانو انعام کی ملے گا؟ اللہ اپنے قرآن اندر ارشاد فرماندے نے، اولئک ہم الوارثون، جڑا بندہ خشوع خضوع دے نال نماز پڑھے گا، نماز صحیح طریقے دے نال پڑھے گا، آقا علیہ السلام فرماتے نے، اللہ اعلان فرما رہے نے، اولئک ہم الوارثون، یہ وہ لوگ ہوں گے جنہاں میں جنت دا وارث بنا دیواں گا، تے جنت بھی کوئی عام نہیں، الذین یرثون الفردوس ہم فیہا خالدون۔ اللہ فرماتے نے، اے میرے محبوب، اگر اتحان دے نال خشوع خضوع دے نال نماز نو پڑھن گے تے میں انہاں نو ایسی جنت دا مالک بناواں گا جڑی سب نالوں اعلیٰ جنت ہے، اور اس جنت دے اندر انہاں نو کڈیا نہیں جائے گا۔ اللہ اکبر اللہ، تے اللہ والا کی کہندا ہے، جے دل وچ تانگاں لگیاں جنت چ وڑن دیاں، جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں، تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں، رحمان دی گل من، رحمان دی گل من، بڑا نظارہ اے، جے پڑھیے نا نماز تے نہیں گزارا اے، ہن چھڈ دے عادتاں، ہن چھڈ دے عادتاں بے نمازی ہو کے مرن دیاں، تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں۔ اللہ اکبر اللہ، میرے محترم بھائیو، یہ پہلا گروہ ہے جڑا نماز پڑھتا ہے، انہاں دی پڑھی ہوئی نماز اللہ اپنی بارگاہ دے اندر قبول منظور فرماندے نے، اور دوسرا گروہ کیڑا ہے جڑا نماز تے پڑھتا ہے، گھروں ٹائم کٹ کے تے آندا ہے، نماز بھی پڑھتا ہے، لیکن یہ پڑھی ہوئی نماز اللہ قبول نہیں فرماندے۔ اللہ اکبر اللہ، آئیے قرآن دی آیت تے غور کرتے جائیے۔ اللہ فرماندے نے، فویل للمصلین، ہلاکت بربادی ویل جہنم دا گڑا ہے نمازیاں واسطے۔ اللہ جی نمازیاں واسطے جہنم ہے، بے نمازاں دی گل نہیں ہو رہی۔ اللہ فرماتے نے نمازیاں واسطے جہنم ویل گڑا ہے۔ اللہ اکبر اللہ، اللہ جی نمازیاں واسطے عجیب ہی مسئلہ بیان کر دے ہو۔ اللہ فرماتے نے محبوب سونیا اگلی آیت بھی پڑھو نا، الذین هم عن صلاتهم ساہون،
انہاں لوگاں واسطے ویل ہے، انہاں نمازیاں واسطے ویل ہے جڑے اپنی نمازاں دے اندر سستی کردے نے، کوتاہیاں کردے نے۔ اے میرے اللہ نمازاں دے اندر کوتاہیاں دا تے سستیاں دے چند ایک مہینے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے صحابہ آئیے میں تانوں دساں نا منافق بندے دی نماز کی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے صحابہ منافق بندہ جیڑا انج سورج دی ٹکیا ول ہوے کہ ٹائم دا اندازہ لگاندا رہندا ہے، جدوں ٹائم جڑا مکمل نماز ہو جاندی ہے یہ جلدی دے نال مسجد اندر جاندا ہے، بڑی جلدی دے نال وضو کردا ہے، بڑی جلدی دے نال سجدے کردا ہے، نماز پڑھ کے مکمل کر لیندا ہے۔ اللہ اکبر اللہ۔ آقا فرماتے نے جدو یہ بندہ نماز مکمل کر کے گھر واپس جاتا ہے تو یہ نماز جڑی آسمانہ دی طرف چلی جاتی ہے۔ آسمانہ دی طرف جدو پہلے آسمان تے جاتی ہے تو پہلا آسمان دا دروازہ نہیں کھلتا، پہلے آسمان تو آواز آتی ہے یہو جی نماز سانو چاہیے نہیں جڑی محض خانہ پوری واسطے پڑھی گئی ہووے، جڑی نماز صرف حاضری واسطے پڑھی گئی ہووے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے اس بندے دی نماز نو اللہ پاک جڑا زمین و آسمان دے درمیان لٹکا دیں گے تے او جڑی نماز دے بندے واسطے بد دعا کرے گی اے میرے اللہ اس بندے نے جس طرح منو برباد کیتا ہے اس بندے نو بھی برباد کر دے۔ اور دوسرا معنی کی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بندہ نماز دے ارکان دے اندر سستی کردا ہے۔ ایک صحابی رسول نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مسجد اندر آیا، آقا علیہ الصلوۃ والسلام مسجد اندر تشریف فرما نے، صحابی آیا تے آ کے نماز پڑھی ہے، نماز پڑھ کے تے واپس جان لگدا ہے، آقا علیہ الصلوۃ والسلام دے نال سلام لیندا ہے۔ آقا فرماندے نے ارجع فصلی فانک لم تصلی، اے صحابی جا واپس جا نماز پڑھ، تو تے نماز پڑھی کوئی نہیں۔ حالانکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے وہ گھروں آیا، وضو کیتا، نماز پڑھی، سلام لین لگا، آقا فرماندے نے ارجع فصلی فانک لم تصلی، اے صحابی لوٹ جا تو تے نماز پڑھی کوئی نہیں۔ اللہ اکبر اللہ۔ دوسری دفعہ یہ بندہ پھر جاندا، صحابی پھر جاندا ہے، پھر آقا فرماندے نے ارجع فصلی فانک لم تصلی، اے صحابی جا جا نماز پڑھ تو تے نماز پڑھی کوئی نہیں۔ تے آقا پھر تیسری دفعہ جدوں یہ بندہ آوندا ہے آ کے کہندا اے محبوب سونیا منو اس ذات دی قسم ہے جس رب نے تانوں پیدا کیتا ہے اور ساڈا نبی بنا کر کے بھیجا ہے، محبوب سونیا یہ نالوں چنگی نماز تے منو پڑھنی آندی کوئی نہیں، منو دس دیو میں کیویں نماز پڑھاں۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابی بیٹھ جا، غور کرے اجے آقا علیہ الصلوۃ والسلام نے صرف دو غلطیاں کڈیاں نے۔ آقا فرماندے نے اے صحابی جدوں تو نماز شروع کرنا ہے رکوع جانا ہے، رکوع تو سر اٹھانا ہے تے انج کھڑا ہویا کر جویں ایک مطمئن شخص کھڑا ہوندا ہے، اے نہیں رکوع تو ہلے سر اٹھایا نہیں تے فوراً سجدے اندر چلا گیا ہے، انج نہیں کرنا۔ جدوں رکوع تو سر اٹھانا ہے اس طرح کھڑیا ہونا ہے کہ جس طرح ایک مطمئن شخص کھڑا ہوندا ہے، اور پھر سجدے اندر چلا جائے، سجدے تو بعد پھر جدوں سجدے دے درمیان بیٹھنا ہے حتی تطمئن جالسا، پھر اس طرح بیٹھنا ہے جس طرح ایک مطمئن شخص بیٹھتا ہے۔ اللہ اکبر اللہ۔ ان دو غلطیاں دی وجہ تو آقا فرماتے نے اے صحابی تو تے نماز پڑھی کوئی نہیں۔ میرے محترم بھائیو انہاں دیاں دو غلطیاں دی وجہ تو آقا فرما رہے نے تو نماز پڑھی کوئی نہیں۔ اسی اگر اپنی نمازاں دا جائزہ لئیے ساڈی نمازاں دے اندر کنیاں غلطیاں نے، کنیاں کوتاہیاں نے ساڈیاں نمازاں دے اندر، آئیے ذرا غور کرتے جائیے، توجہ فرماندے جائیے، ٹائم چونکہ تھوڑا ہے میں تیسرے گروہ دی نشاندہی کرنا چاہنا وا۔ تیسرا گروہ ہووے جڑے نماز پڑھدے ہی کوئی نہیں، نماز دے نیڑے آندے ہی کوئی نہیں۔ اللہ اکبر اللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بے نماز ہوئے گا اللہ پاک انہوں جہنم دے گڑے دے اندر پھینک دے گا۔
تے جنتی جدوں جنت اندر چلے جان گے جہنمی جہنم اندر چلے جان گے تے جنتی کہن گے اے میرے اللہ اسی دنیا تے رہندے ساں ساڈا ایک ہمسایا سی ساڈا ایک یار سی سانوں وہ نظر نہیں آ رہا تے اللہ پاک انہاں دی آپس اندر گفتگو کرائے گا جنتیاں دی جہنمیاں دے نال گفتگو کرائے گا اور اس گفتگو نو اللہ پاک نے قرآن دے اندر بیان فرما دیتا ہے فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے جنتی جدوں جنت اندر چلے جان گے تے بے نماز دنیا تے رہ کے بے نافرمانی کرن والے جہنم اندر چلے جان گے تے اللہ پاک انہاں دا آپس دے اندر مکالمہ کرائے گا بات چیت کروائے گا تے اس بات چیت نو اللہ پاک نے قرآن مجید اندر بیان فرما دیتا ہے اے جنتی سوال کرن گے او میرے یار او میرے بھرا تو کیڑی وجہ تو جہنم اندر آیا ہے کیڑی چیز ہے جڑی تینوں جہنم اندر لے کر کے آ گئی ہے آقا فرماندے نے کہ بندہ علیہ سوال کرے گا جنتی علیہ سوال کرے گا تے جہنمی جڑا یہ جواب دے تو پہلوں کہے گا ان افیضو علینا من الماء او میرے جنتی او میرے برا منو کو پانی دا گوٹی پیا دے میں جہنم دے اندر سڑ سڑ کے تھک چکیا وا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جہنمی بندے نو اینی سزا دتی جائے گی اے جدوں اللہ پاک دے کولوں پانی منگن گے تے اللہ پاک انہاں نو حمیم پلان گے الا حمیم و غساقا آقا فرماندے نے بے نماز جڑا ہوئے گا اللہ پاک انہاں نو حمیم پلان گے حمیم اتنی گرم ہوئے گی آقا فرماندے نے حمیم ہووے جڑی جہنمیاں دا خون پیپ اور پسینہ ہے تے اللہ پاک او گرم کر کے انہاں بے نمازاں نو انہاں شرابیاں نو انہاں ڈاکواں نو پلان گے اللہ اکبر اللہ تے اے جڑے لوگ نے اور آقا علیہ السلام نے فرمایا جڑا غساق ہوئے گا او ٹھنڈ دے اندر او دی ٹھنڈ کینی ہوئے گی کہ بندہ برداشت نہیں کر سکے گا آقا علیہ السلام نے فرمایا جہنمی جدوں اللہ کولوں پانی منگن گے بے نماز اللہ کولوں پانی منگن گے تے اللہ اپنے فرشتیاں نو حکم دین گیا میرے فرشتیو انہاں نو حمیم پلا دیو جدوں پیالیاں دے اندر پا کے حمیم جہنمی بندے نو اس بے نماز بندے نو پلائی جائے گی آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے اے بندہ کو کہے گا اے میرے اللہ یہ بھی کوئی پین والی چیز ہے تے اگوں اللہ فرمان گے اے میرے بندے اگر اے پین دی چیز نہیں تو دنیا تے رہ کے نافرمانی کردا رہیا میں 5 وقت میں میرا صدا تینوں پیندا رہیا میری آواز تیرے کنا دے اندر پیندی رہی اللہ اکبر اللہ مسجد تیرے کول تو کہندا کہ میرے کام ہی ختم نہیں ہو رہے اللہ اکبر اللہ اگر کسی نو کہیے کہ یار نماز پڑھ لو تے کہندے نے جناب کام ہی ختم نہیں ہوندے اج میں کام ختم کر کے آ جاگا اج آ جاگا میرے محترم بھائیو اور نوجواناں نو کہیے تے کو جواب دین گے جناب جی اے بھی کوئی نماز پڑھن دا ٹائم ہے جدوں وڈیرے ہوواں گے ہر کم وال ویلے ہو جاں گے ہن تے جوانی دا ٹائم ہے انجوائے کرن دا ٹائم ہے میرے محترم بھائیو نا اے نہ سوچیا جے کتے اے نہ ہووے کہ مسجد دا دروازہ تو بعد اندر ٹپے مسجد دیاں صفاں دے اوتے تو بعد اندر آویں تے قبر دے اندر کتے پہلوں نہ تیرا ٹائم آ جاوے اللہ اکبر اللہ آقا فرماندے نے کہ جہنمی بندیاں جدوں حمیم پلائی جائے گی او اتنی گرم ہوئے گی کہ بے نماز بندہ اے دا پہلا گھٹ لائے گا تے پہلا گھٹ لان دی وجہ تو ساریاں آنتڑیاں جڑیاں نے بڑے بشاب راہ باہر آ جان گیا اللہ اکبر اللہ اتنی دردناک سزا ہوئے گی اگو تسی سوال کرو کہ جناب جدوں ساریاں آنتڑیاں بندے دیاں باہر آ جان گیاں تے بندہ زندہ کیویں رہے گا تے اللہ دا قرآن کی بیان فرماندا ہے لا یموت فیہا ولا یحیا او زندگی جڑی ہے نہ او زندگی ہوئے گی نہ موت ہوئے گی انیاں تکلیفاں ہون گیاں میرے محترم بھائیو اور جنتی جو سوال کرن گے کہ یار کیڑی چیز ہے جڑی تینوں جہنم اندر لے کر کے آئی ہے تے اے جہنمی کہن گے قالوا لم نک من المصلین
دنیا تے رہ کر کے اسی نمازاں نہیں سا پڑھتے، اس واسطے اللہ پاک نے اج سانو جہنم دے گڑھے دے اندر پھینک دیتا ہے۔ اللہ کو دعا ہے کہ اللہ پاک سانو قرآن اور حدیث تے عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ اور رمضان المبارک دا مہینہ ہے، برکتاں والا مہینہ ہے، اللہ پاک یہ دے اندر سانو اللہ پاک دی جڑیاں رحمتاں نے برکتاں نے اللہ پاک دے تو